خوف دا تذکرہ ہونا ہے وچ پاک علی دی گل بھی آ جاسی حسین پاک دی بھی آ جاسی نبی دے یاراں دی بھی آ جاسی تے اصلاح بھی ہو جاسی ہاں جی اس وقت جڑی تقریر مولوی کرنی ہے نا میری سنو موٹی جے مثال دے صرف اے جڑے قصے کہانیاں تے اے جناب شانہ تے دائی حلیمہ تے اے غوث پاک دی شان تو نہ بھی بیان کریں تے انہاں دا مقام جتھے اللہ پہنچاونا ہی پہنچ گیا گھٹ نہیں سکتی تو غوث دی شان ساری زندگی سنی رکھتے انہوں فائدہ نہیں ہونا یا تو غوث دی شان سنتے نمازی بن جائیں چوکھا بنے جتنی مولویاں تقریریں کیتیاں فائدہ نہیں ہویا مسیتاں اجڑیاں بسیاں کیوں انہاں الٹ کیتیاں جیڑا چاہیدا ہی انہاں دتا نہیں جیڑا انہاں نو دیونا ہے انہاں بیان نہیں کیتا جیڑا بیان کیتا وہ انہاں نو چاہیدا جیدا نتیجہ ہے قوم صفر دین دی لحاظ نال صفر دین دے لحاظ نال صفر نماز دے ترجمے تو صفر اتحیات دے ترجمے تو صفر ہر پاسوں صفر ہوئی کھڑی ہے کیوں انہاں دین دے صحیح نہیں صرف دو بیان اس وقت عالم کر سکتا اس ممبر تے نمبر ایک کان کھولو میں دسا نمبر ایک چاہے لاکھ لے چاہے 2 لاکھ فیصد لے چاہے 3 لاکھ فیصد لے ملا پھر دے تو چاہے کوئی فی سبیل اللہ لے بیانو کرے قرآن حدیث نال نبی دے اصحاب تے نبی دی آل دے آثار یعنی انہاں دی زندگی وچوں ایسی گلاں کہ جنہاں دے نال اسلام والی حکومت دا جذبہ عوام دے دل وچ آوے عوام اٹھیوے یا کہ بس سارے قانون ختم ہونا اگر پاکستان میں چلنا تو صرف محمد دا قرآن بس صرف ایک خطاب کرے اس عنوان دے اتے قرآن بھی پڑھے حدیثیں بھی پڑھے نبی دے صاحب دے کسے بھی بیان کرے تے آل دے کسے بھی بیان کرے تے عوام ایک جذبہ آوے کہ ہر بندہ آکھے اسانو سمجھ لگ گئی ہے ازا مسلمان نہ تے صرف محمد اسلام والی حکومت چل سکتی ہے اور چل سکتی نہیں ازا مسلمان ہے ازا کسے یہودی دی حکومت دے خواہاں نہیں ازا محمد اسلام دے طلبگار ہے بس اس عنوان نالو رات دے خطاب کرے ہر عالم اور نمبر 2 دوسری تقریر جڑے مسلمان نے جس وقت گناہ وڑ چکے خون دے وچ وڑ گئے رل گئے وچ اندر سیپ گئے وچ تنے کھلے سود شراب زنا چوری بے غیرتی کتے لڑاونے ہر او جرم کفر شرک جڑا مسلمان وڑ چکا ہے پہلا او بیان کرے دوسرا موڑ اے کرے گناہ دے جو حالات مسلمانہ دے انہوں نے گناہ دسے گناہ دا عذاب دسے قبر دی سزا دسے جہنم دی سزا دسے رب دی بارگاہ چنہ دی ذلت رسوائی دسے اس حالات حاضرہ 2025 جڑے دن چل رہے ہیں انہوں نے صرف عالم چاہے کوئی ہے وہ صرف اے بیان اے دے علاوہ کرو بیان کرسی باویں میلاد دا کرے باویں غوث نشان کرے باویں امہ حلیمہ کرے سمجھو صرف آپ دا ڈیڈ پردہ پیے بس اے میں تو حق در سے جانا ویڈیو بھری پئی جس مولوی نو سینڈ کر تے فتوی لے گل اے جڑی میں تینوں دس دتے ہن میں اپنا بیان شروع کرنا جڑے تھوڑے ڈھلے ہو گئے او اتنا زور نال صدقے جاواں قسم خدا دی میرا پروردگار فرماوندا ہے آواز صاف کر یار اے تیرا پھٹا ہوئے ایدلا ایدہ سپیکر پھٹا ہوئے جدے جاننا نا ادھے دعا پارٹی آلو ایدے ادھے تگڑا ساؤنڈ لائے جاننا جدو مولویاں دا مرنا کٹنا ہے پاٹا ہویا اے ملاد جمدن مرنا کٹنا ادھے جاندن محفل سواون ادھے کام ہور ہوندے ادھے او ڈبے ہی ہور ہوندے نہیں مکسچر ہی ہور ہوندی جپانی ادھے چینو مال ٹھکا کر لگا پڑ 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 آؤ پتہ پڑ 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 کردہ کھلا اچھا اچھا ہو کے بول سبحان عزیزم سگیا سن اللہ دے خوف دے متعلق مسلمانہ دے اندر ترائے گروہ ترائے پگالا دل دی تفتیت یہ سب ہو گئی ترائے گروہ
نمبر 1 میرے ویکھو ذوق نہ توڑو میرے ویکھو میں ماننا آنا تسی آ گئے ہو میں اگلے سال آئے ہوں تو انشاءاللہ جیندے دے میلے میں ایک آپ ادھو ٹمبل آئے ہو سمجھاڑی جو 100 فوٹا لائی میں جیڑا ہی کر دی دلال لو بابے فرید محرم میں جاندے نے بہشت ٹپن اتھے ڈانگا چالم دے نے تے موت پم دے یا پچھو ٹامب ٹھک دا دا اور ماریا تو ہور رکھ دا دڑال اگلے سال موڑ گیا کلوں دا ٹمبے کھاؤ ہاں جی اتھے برکت لب دیئے اتھے بابے دی جنت ٹپن نال جنت نہیں ملنی جنت ملنی عمل نال ہاں ماتا کے بھئی سارا سال سو دکھا دی رکھا بدماشا کیتی رکھا تے 8 محرم نو جاتے بابے فرید دی جنت ٹاپتے جنتی ہو جاتا نہیں ہونا تو برکت لبسی کیونکہ اللہ دے فقیر دا دربار ہے برکت لبسی لیکن جنت وہ عمل نہ لبسی اللہ دے قرآن جڑا عالم تینو بغیر قرآن دین شریعت عمل دے جنت دے وے سمجھ تینو دھوکے چ رکھ کے معلوم آ جری ہے بس حد ہو گئی خیر ترائے گروہ ہے کتنے زندہ باد اللہ وسدہ رکھنے میں جاٹ دا بالا جی تے میں نو الحمدللہ میں نو نہیں میں واحد خطیبہ جنا جاننا جتھے تے میں آندہ ہونا بھائی تو آڈا دل کرے تے سڈا کرو نہ تا نہ سڈا کرو آپ نو ہور جگہ سائے آپ دسنا اللہ دا دین اللہ دا نہ تیرا نہ میرا پہلا گرہو توجہ پہلا گرہو جنہ دا اے عقیدہ ہے اسا لا الہ پڑھ لیے مسلمان بن گئے جیڑا کچھ کیتی ودے رویے بھاویں نیکیاں تے بھاویں بدیاں اوے اللہ دا نبی سونا آپ پہ بشکال ایسی جنت ساڈی پکی ہے سانو کچھ ہومنے نہیں کلمہ نہیں پڑھی بدی اے پہلا گروہ غلط ہے اس دی اے سوچ غلط ہے جیڑی وہ سوچ سوچی ودا بے کلمہ پڑھ لیا مسلمان بن گیا سدھا جنت جیسا باویں جیڑا کچھ کریندہ ودا مینو اگاں کچھ نہیں ہونا اے غلط ہے قرآن دے خلاف ہے حدیث دے خلاف ہے نبیاں دے اے گل یہ ذہن وچ رکھنی نبیاں دے خلاف ہے صحابہ دے خلاف ہے اہل بیت دے خلاف ہے ولیاں دے خلاف ہے پورے اسلام دے خلاف ہے غلط ایک قتل کیتی کھلا ہے ایک بے گناہ قتل ہویا پیا ہے تے جائیں قتل کیتا ہوا کہ ایویں بخشا جاسا ایویں بخشا جاسا چوری کیتی کھلا ہے 10 لاکھ دی تے جائیں دی ہٹی بھنی پئی ہے جھگا 10 لاکھ چوری ہو گئی ہے ڈنگور چھٹا کھلا ہے تے جیڑا چور چھڈی جاندا ہوا کہ ایویں بخشا جاسا کلمہ پڑھا مسلمان ایویں بخشا جاسا تے بھائی 10 لاکھ جڑا جے چوری کیتے او کدے جاسی اے رکھ دیو اے نہ مشاوے دا ٹائم دیکھو بھائی اے ڈیزائن نہ کیتا کرو چھڑ دیو اپ دیسی بندے اے او شہر ڈیزائن نہ کر دینا اپ ڈیزائن نہیں کرنے او شہر والے تے فارغ ہوندے جڑے نیت رہن تو سویرے لتر تے عمدے لتر جاندیاں لتر اپ حالی اپ دیسی بندے مار کھلونے او تے نیت کٹیندے نہیں بابا جیڑے چور شہرے جانے نا لاہور پنڈی پشاور کوٹھیاں تے کام کر دین کوئی مال نہیں تو پانی لا انہاں نو پوچھ بے صاحب اور کٹین دے مائی کٹین ون چلے انہاں نو سارے چیکاں باز دفعہ بھاجتے جا چھڑائندے ہی نہیں اے آپا موڑی کوئی ڈانگ شانگ میں تو مت چھوٹے جاؤ آپا دابا شابا حالی شکر ہے لا بننے پر امرن شہری لے لے دے لے لے نا مراد اے غلط ہن ظالمی جنت تے مظلومی جنت چوری جنت تے جاندی ہوئی قاتل جنت تے مقتول جنت تے رب دا انصاف کدے اے غلط دوسرا طبقہ دوسرا گروہ اللہ دے خوف دے متعلق جنہ دا عقیدہ ہے اسا لا الہ پڑھے مسلمان گئے ہیں پڑھ اگر ایسا کرے سو رب دے حکمہ دے مطابق نیکی رب سانو دیسی جزا جنت اگر کرے سو بدی جرم گناہ پاپ ظلم رب ماسا دا لیسی حساب او دی دیسی سزا اے ہے حق اے گروہ حق اے صحیح قرآن بھی ایویں حدیث بھی ایویں نبی دے اصحاب بھی ایویں حکم شریعت بھی ایویں نیکی دی جزا بدی دی سزا
معراج والی رات نبی اکھ نال نہیں ویکھا جہنم وچ شرابی سڑدے پئے سود کھاون والا دا کی حال ہے نبی ویکھتے نہیں آئے اے دو گروہ ایتھے زمین تے موجود ہیں پہلا گروہ جڑا دن کچھ نہیں ہونا ایویں بچی جا سو اے غلط ہے دوسرا گروہ جڑا آندا ہے بھئی چنگائی کرسوں تا پھل میٹھا جنت ال جے برائی کرسوں تا جہنم سزا برحق کے ہن تیسرا گروہ اونچا بول سبحان تیسرا گروہ اتھے موجود نہیں وہ گزر چکا ہے السابقون الاولون من المہاجرین والانصار نبی پاک دی آل اصحاب باویں مہاجرین مکے آلے تے باویں مدینے آلے سارے اونا دے بارے اونا دا اے نظریہ ہے اونا دا اے عقیدہ ہے او کر دے ہن نیکی میرے الوے آسا تے گناہ کرنے تے نہیں ڈر دے اونا دے بارے اللہ دا قرآن فرماندہ ہے او اچیاں شان نالے نا او گناہ دے نیڑے نہیں جاندے او ہن محفوظ کر دے ہن نیکی نیکی کرن دے بعد موڑ او اللہ تو ڈر دیں آپ پتہ گناہ کر کے نہیں ڈرنے ڈاڈا ہوئے تے نبی دے اصحاب ہے ہونے میں سنے سن تے نبی دی آل او نیکی حسین دے شہزادہ امام زین العابدین کربلا دے وچ موجود شہادت دے کے بیمارن موڑ کربلا جیسی جنگ لڑ کے مدینے چ بہ کے امام زین العابدین اللہ دے ڈر تو روندے ہن روندے تو ہی کدے روئے آگ استاد میں تا جنت بہت جج لئی ہن اونا دے بارے اللہ دا قرآن بول رہا ہے پڑھا نبی دی آل اصحاب دے بارے 18 سپارہ سورت مومنون آیت نمبر 60 رب تینو دے وے توفیق تے اللہ دا قرآن بھی پڑھ لیا کر میں پڑھنا اللہ دا قرآن وچ ذکر نبی دی آل تے نبی دی اصحاب دا ارشاد رب العالمین میرا پروردگار فرماؤں ہے والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون سونا پروردگار فرماؤں گے او لوگ جیڑے دین دینے اس حالت کے اندر جو کچھ دے رہے ہوں دن میں واضح اللہ دا قرآن ترجمہ کر رہا میں تیرے کلو جناب اتھے انہا لمحہ سفر کر کے کھچا مارن نہیں آیا میں تینو لٹن نہیں آیا میں نبی دا دین پہنچاون آیا تیرا عمل بدلاون آیا تینو اچھائی بلاون آیا میں نے آکھا میں نو مال دیتیا تے جی دے دل کر دے جا جنت پکی میں تینو انجل دعویٰ لائے کے نہیں آیا اللہ فرماؤں گا وہ لوگ جیڑے دین دینے این اس حالت کے اندر قلوبہم وجلا اونا دے دل دردے نے کیوں دردے انہم الى رب راجعون اس وجہ نال دردے نے اسا ایک نہ ایک انتیار رب دی بارگاہ جا پیش ہونے رب اسا تو پائی پائی ماسا ماسا دا حساب لینے اے گل جدو آلہ ایمان آلہ دے دل چاہتی ہے او مڑ کردیاں ڈردے نو او کردیاں ڈردے نو اے اللہ دے قرآن سنایا ہی اللہ دا قرآن سنایا ہی قرآن لفظ بول گیا وے کردیاں ڈردے قرآن وضاحت نہیں کیتی بھئی گناہ کردیاں ڈردے یا نیکی مانا لکا پیا مانا اس مانا جڑا لکا ہویا اینو نبی سرور آپ دی حدیث نال کھول لے بھئی او نیکی کر کے ڈردن یا گناہ اللہ دے نبی اس قرآن دی شرح آپ دی حدیث نال کیتی حدیث نبی دی سیاستہ دی دو کتابہ ترمذی تے نسائی انہ دے حوالے نال مشکات شریف باب البقاء والخوف اللہ کو ڈرن دا رومن دا پورا باب ہے اس جے حدیث موجود ہے اور مزے دی گل ہے اس حدیث نو جڑا روایت کی تبیبی او حضرت عائشہ پاک صدیقہ مومنہ دی ماں او میں حدیث پڑھنا عربی او دا ترجمہ تے اتھا امام زین العابدین دی نیکی تے مڑ اونا دا رونا سنا کے تے نتیجہ کٹ تیرے سامنے رکھ دیا ایویں جناب کھچاں دے پیچھے قوم دنیا ٹور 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 کے آج سانو اپنا مذہب دا نہیں پتا عقیدے دا نہیں پتا ایمان دا نہیں پتا دنیا ٹور کیڑے پاسے گئی موٹر سائیکل ہے 150 ہے 3 بندے آنی ایک ڈان ہے اینا کالا ایک پٹکے والا میں دسے نا تو جو یا کو ڈرن ہوئے
اوے بام والے نہیں انہیں اپنے وسیب دن ملاد دیا کرن درو یہ یار صدقے جاواں قدم خدا دی حدیث بیان کرنا وا میرے آقا نامدار دی بارگاہ دی اندر مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے بی بی سوال کیتے یا رسول اللہ اللہ جو فرمایا کردیاں ڈردن وضاحت اللہ دے قرآن نے کی دی یا رسول اللہ میں سوال کرنیا آ بندے ڈردن بی بی بندے گنے مجرم یا رسول اللہ حدیث پڑھا عربی وانا عائشہ قالت سالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان هذه الآية هم الذين يشربون الخمر ويسرقون قال لا يا ابنة الصديق ولكنهم الذين يصومون ويصلون ويتصدقون وهم يخافون ألا يقبل منهم نبي حدیث میں ذمہ دار ہوں مشکاہ شریف کی حدیث سے سن یا رسول اللہ بی بی باگرد کر دیا اللہ جو فرمایا ہے کر دیا ڈردن یا رسول اللہ آئے ڈردن بی بی بندے گنے یا رسول اللہ ہم الذین یشربون الخمر یا رسول اللہ اللہ جو قرآن فرمایا کر دیا ڈردن او ان جڑے شراب پیوان والے او ڈردن ویسرقون چوریاں کرنے والے ڈردن اللہ دے نبی فرمایا عائشہ لا دا مانا نہیں اللہ دے نبی فرمایا عائشہ جڑے بندے تو گن دی پئی ہے نا بھئی یہ گناہگار گناہ کر کے اللہ تو ڈر دے اسے اللہ دے نبی فرمایا اے نہیں ڈر دے میں محمد دا سنا کون ڈر دے ایمان اللہ سو جے شرابی اللہ تو ڈر دا تے شراب پیندا چور اللہ تو ڈر دا چوری کردا زانی اللہ تو ڈردا تے زنا کردا مسلماناں دے عزت خراب کردا سود کھاون والا اللہ تو ڈردا تے پورا ملک سود تے چلدا اللہ دے نبی فرمایا عائشہ لا اے نہیں ڈردے میں محمد دسنا کون ڈردے ہن نبی سرور آیت دا جڑے لوگ مصداق نبی بیان کیتے حضور فرمایا عائشہ لکنہم الذین یصومون اور روزہ رکھ دے وَيُصَلُّونَ اور نماز پڑھتے وَيَتَصَدَّقُونَ اور صدقہ خیرات اللہ دی راہ ادا کر دے اے سارے کام نیکیاں دے کرن دے بعد وَهُمْ يَخَافُونَ اللہ یقبا موڑ ڈر دے نیکیاں کر کے ڈر دے کہ بے نیاز مت ساڈی نیکی قبول نہ کرے ہائے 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 ہن نیکی سناوا امام زین العابدین دی تے پھر انہاں دا رونا سناوا قرآن سچ عمر دیاں نیکیاں عمر دا رونا علی دیاں نیکیاں علی دا رونا کدے علی دا رونا پڑھائی پچھلی رات مولا علی اٹھ کے نا مسجد دے محراب وچ جا کے بیٹھ کے تے داڑھی پھد کے تے رومنا تے آکھنا ربا تیرا مجرم تیری بارگاہ وچ آیا کھڑا ہے تے کمبنا ڈگنا ڈھے پینا رنگ چہرے دا پیلا ہو جاونا باو آپ پتے بڑے پایا نا جنت بشکے بشکائے یہ ایویں بشکے بشکائے تے قرآن اللہ ایویں بشکنا تے قرآن اتارن دی لوڑ کیڑی حسین نو کربلا لڑن دی لوڑ کیڑی جنگ بد نبی 82 جنگا دند شہید کیڑی لوڑ اور جدو جانے جنت قاتلی مقتولی زانی شرابی سودی سارا ہکے راہ جامنا بھائی تے قرآن آیا کیوں رب حلال حرام بنایا کیوں جائز نجائز دسا کیوں